تینوں اپنے پتر تے اعتبار کیوں نہیں رہیا؟ موتی تیرا پتر مار دیوے، ایہہ انہونی نہیں ہو سکدی بابا، نہیں ہو سکدی۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو، جیندے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی اور مصطفیٰ قریشی دی بڑی ہی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے اس فلم دا ناں ہے موتی ڈوگر۔ 11 جولائی 1983 بروز سوموار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم موتی ڈوگر۔ موتی ڈوگر دا جیہڑا ٹائٹل رول ہے، او اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ اس موت دا راہ ڈکن دی جرأت کنے؟ ممتاز۔ تے ہوئے، پر تیرا ایہہ پنڈا وی اوہدی امانت اے۔ نازلی، مصطفیٰ قریشی۔ موت دا۔ ادیب۔ پتر نوں ایہو جہی ماراں گا پٹیا۔ الطاف خان۔ لاڈاں نال ڈولی چ بٹھا کے تے شیرے۔ زمرد۔ نی غیرت مند تے گھر آئے دشمن نوں وی دودھ پیا کے بھیجدے نیں۔ تے بہار۔ کاکا ڈگ پوے تے سر چکی جاندا۔ ہدایت جہانگیر قیصر، فلم ساز شاہد میر، ایہدا میوزک دتا ہے ذوالفقار علی نے تے ایہدے لکھن والے نیں شاہد ادیب۔ ایہہ جیہڑی فلم ہے، اک روایتی قسم دی فلم ہے، جیہڑی اس دور وچ قتل و انتقام تے لڑائی مار کٹائی تے فلماں بندیاں سن۔ لیکن اس فلم دے اندر اداکارہ بہار بیگم نے اک اکھڑ جاگیردارنی دا کردار ادا کیتا ہے، جس دا نام جندو ہوندا ہے۔ اور اس کردار دے اندر انہاں نے جان پا دتی ہے۔ اور اس توں علاوہ جندو جیہڑی ہوندی ہے، او مصطفیٰ قریشی، موتی ڈوگر تے زمرد زینب دی ماں ہوندی ہے۔ یعنی کہ مصطفیٰ قریشی، موتی ڈوگر تے زمرد زیبو آپس وچ بھین بھرا ہوندے نیں۔ اور انہاں دی والدہ دا کردار اداکارہ بہار بیگم نے ادا کیتا ہے۔ بیسک ایہہ جیہڑی کہانی ہے، ایہہ دو خانداناں دی دشمنی تے ہے، جٹ تے ڈوگراں دی دشمنی تے ایہہ کہانی بنائی گئی ہے۔ اک زمین دے تنازعے تے قتل ہو جاندا ہے تے جیہڑا خانو جٹ ہوندا ہے، جس دا کردار اداکار اجمل نے ادا کیتا ہے۔ تے بھرا دی گیلی قبر ویکھ کے اوہنے تیرا سر۔ تے خانو جٹ، شیرا جٹ سلطان راہی دا پیو ہوندا ہے۔ تے قتل دا جیہڑا گواہ ہوندا ہے، او خانو جٹ ہوندا ہے۔ خانو جٹ جیہڑا بلوچ دا دوست ہوندا ہے، جیہڑا قتل ہو جاندا ہے، اس دی گواہی دیندا ہے۔ تے عدالت جیہڑی موتی ڈوگر دے پیو اقبال درانی نوں سزائے موت دے دیندی ہے۔ شیرے دی اکو سٹ نال متھا زمین تے وجے ای کہ نہیں؟ ایہہ سٹ تیری مینوں وجی اے کہ میری؟ ایتھوں انہاں دی دشمنی دا آغاز ہوندا ہے۔ موتی ڈوگر جیہڑا ہوندا ہے اور موتی ڈوگر دا خاندان تے ادھروں شیرا جٹ تے اس دا پیو تے اوہدا خاندان آپس وچ ایہہ سارے دشمن ہو جاندے نیں اور گل گل تے قتل و غارت ہوندی ہے۔ کہانی جو گو کہ روایتی ہے، لیکن ایہدے چند گانے بڑے ہی مشہور ہوئے۔ مینوں تیرے نال ہو گیا پیار، تیرے نال۔ جیہڑے 11 پنڈ ہوندے نیں، انہاں دے جیہڑے سمجھ لو کہ سرپنچ ہوندے نیں، او اک پنچایت، 11 پنڈاں دی پنچایت بہندی ہے اور ایہہ فیصلہ کردی ہے کہ انہاں دوناں خانداناں دی دشمنی مکانا چاہیدا ہے، تاکہ مزید اگے کوئی ایسا کم نہ ہو سکے جس دی وجہ توں ایہہ دشمنی ودھے۔ پنچایت ایہہ فیصلہ کردی ہے کہ جیہڑا خانو جٹ دا پتر ہے، چھوٹا پتر اکبر ہوندا ہے، تے جیہڑی جندو ہے، اوہدی جیہڑی دھی ہوندی ہے زیبو، انہاں دا آپس وچ رشتہ کر دتا جائے، تاکہ ایہہ خاندان جیہڑا آپس وچ مل بیٹھن اور انہاں دی دشمنی ختم ہو سکے۔ پنچایت پہلے خانو جٹ دے کول جاندی اور اوہنوں اس چیز تے راضی کردی ہے۔ خانو جٹ راضی ہو جاندا ہے کیونکہ او وی دشمنی ختم کرنا چاہندا ہے۔ لیکن جدوں او بہار بیگم دے کول جاندے نیں تے بہار بیگم پہلے تے انہاں سرپنچاں نوں اور پنچایت نوں بے عزت کردی ہے۔ او اس رشتے تے ہاں کر دیندی ہے کیونکہ اوہدے ذہن وچ شیطان ہوندا ہے۔ اور جدوں سارے برات لے کے آندے نیں، اوہدے پنڈ آندے نیں، تے او جیہڑا اکبر ہوندا ہے، جیہڑا شیرے جٹ دا بھرا ہوندا ہے، اوہنوں او موتی ڈوگر قتل کر دیندا ہے۔ لڑائی دے الزام وچ جیل چ ہوندا ہے اور اس موقع توں فائدہ چک کے اوہدے چھوٹے بھرا نوں قتل کروا دیندی ہے۔ شیرے دی ضمانت چودھرانی جندو کرواندی ہے تاکہ او موتی ڈوگر کولوں اپنے شیرے جٹ نوں مروا سکے۔ اس فلم دے چند اک سین جیہڑا نا بڑے ہی زبردست سن۔ جدوں جیہڑا جگو ہوندا اے، مصطفیٰ قریشی جیل وچ فرار ہو کے اپنے دوست جگو دے کول چلا جاندا اے اور جگو دے کول اوہ مفرور ہو کے رہنا شروع کر دیندا اے۔ لیکن اک سین اس فلم دا بڑا ہی مزہ دیندا اے۔ جیہڑا جگو ہوندا اے، اوہ جیہڑی ممتاز ہوندی اے، ممتاز دا نام بگو ہوندا اے، اور بگو جیہڑی ہوندی اے نا، اوہ سلطان راہی دی بچپن دی منگ ہوندی اے۔ اور ممتاز دا کوئی خاص کم نہیں، جس طرح روٹین دا تسی دیکھیا کہ ہیروئناں دا کم ہوندا اے، اس طرح دا کم اے۔ لیکن اک سین بڑا مزہ کردا اے۔ جگو جیہڑا ہوندا اے، اوہ بگو نوں چک کے لے آندا اے، یعنی کہ ممتاز نوں چک کے لے آندا اے اور مصطفیٰ قریشی آ جاندا اے۔ اور مصطفیٰ قریشی آ کے جگو نوں ایہہ کہندا اے کہ ایہہ میرے دشمن دی عزت نہیں اے، ایہہ میری عزت اے۔ اسی قتل کردے آں، دشمناں نوں قتل کردے آں، اسی عزتاں دا قتل نہیں کردے۔ اس سین وچ مصطفیٰ قریشی نے بڑی ہی زبردست اور بڑی ہی جاندار قسم the acting the مظاہرہ کیتا۔ جیہڑی زیبو ہوندی اے، اوہ اپنے بھرا دی زندگی دی بھیک منگدی اے۔ خیر، ایہہ دشمنی گھٹ ہونے دے بجائے ایہہ دشمنی ودھ ہو جاندی اے۔ اور آخری میدان جدوں لگدا اے، آخری میدان توں پہلے جیہڑا جگو ہوندا اے، اوہ جیہڑا نورا ہوندا اے، نورے دا کردار اداکار الطاف خان نے ادا کیتا اے، جیہڑا بلوچ ہوندا اے اور اوہ شیر جٹ دا دوست ہوندا اے۔ نورے نوں جگو قتل کر دیندا اے اور اس جرم وچ موتی ڈوگر جیہڑا نا جگو نوں مار دیندا اے، کیونکہ اوہ کہندا اے کہ میں اپنے دشمن نوں خود مکاواں گا، خود ختم کراں گا۔ اور آخر ایہہ ہوندا اے کہ آخری میدان جدوں لگدا اے تے جیہڑا مصطفیٰ قریشی ہوندا اے، اس دی تے سلطان راہی دی آپس وچ لڑائی ہوندی اے اور اس لڑائی دے دوران سلطان راہی نوں بچاندے ہوئے مصطفیٰ قریشی دی بھین زیبو زمرد جان توں ہتھ دھو بہندی اے۔ اور جیہڑی بہار ہوندی اے، اوہ سلطان راہی نوں گولی مارنا چاہندی اے، لیکن موتی ڈوگر آ جاندا اے اور آ کے اس نوں بچا لیندا اے اور ماں نوں کہندا اے کہ میں تینوں کہیا سی نا کہ اپنا دشمن میں خود مکاواں گا۔ خیر، موتی ڈوگر مر جاندا اے اور اوہدے صدمے چ اوہدی ماں پاگل ہو جاندی اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے پیارا جیہا کمنٹس لازمی کریا کرو تاکہ میری حوصلہ افزائی ہو سکے۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔